احباب ذی وقار، وعدے با مطابق اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر علم دین دی فضیلت و اہمیت اور ضرورت دے حوالے نال میں چند معروضات پیش کراں گا، اور ایک عالم دین دا مقام و مرتبہ، ایک عالم دین دی شان اور عظمت شریعت اسلامیہ دے اندر کی بیان کیتی گئی ہے۔ میں اس موضوع دا، اس ٹاپک دا نام رکھیا ہے آؤ انبیاء کے وارث بنے، انبیاء دے وارث بنو، انبیاء دی وراثت نو سنبھالو۔ علم حقیقت دے اندر دین دا علم ہے۔ دنیا اندر جتنے علوم نے وہ دنیا دے کمان دے ذریعے نے، مگر قرآن و سنت دا علم دنیا اور آخرت دی کامیابی دی ضمانت اور دلیل ہے۔ علم تے نجومی والا بھی ہے نا، علم تے کہانی والا بھی، جادوگر دے کول بھی اپنے جادو دا علم ہوندا ہے، مگر کچھ علوم ایسے نے جڑے بندے نو جہالت وال لے جاندے نے، گمراہی وال لے جاندے نے، بندے نو فسق و فجور وال لے جاندے نے، کفر و شرک وال لے جاندے نے۔ حقیقی جڑا علم ہے وہ علم ہے کتاب و سنت دا علم، قرآن و حدیث دا علم، اور اے علم خیر والا ہے، اے علم برکت والا ہے، دین دا علم دنیا اور آخرت دی کامیابی والا ہے۔ سیدنا امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ فرمایا کردے سن کہ انسان نو کھان پین نالوں بھی زیادہ ضرورت دین دے علم دی ہے، کیونکہ کھان پین والا معاملہ تے دن وچ 2 مرتبہ 3 مرتبہ 1 مرتبہ، تے علم دی تے بندے نو اپنی زندگی دی ہر سانس دے نال ضرورت پیندی ہے۔ علم دی اہمیت بہت زیادہ ہے، اور سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، لوگو علم مال و دولت تو بہتر ہے، افضل ہے۔ وہ دی وجہ ہے کہ انسان ہمیشہ مال دا پیارا بن جاتا ہے، علم تو پیچھے ہٹ جاتا ہے، اور جناب علی رضی اللہ عنہ نے بڑی خوبصورت گل کی تھی، فرمایا علم مال تو بہتر ہے۔ کیوں؟ فرمایا مال جڑا ہے وہ دیتے انسان حکومت کردا ہے، تے علم لوگاں تے حکومت کردا ہے۔ اہل علم نو اللہ تعالی نے عزت عطا فرمائی، علم حکومت کردا ہے جبکہ مال تے حکومت کیتی جاندی ہے۔ اور دوسری مثال دیتی، فرمایا مال دی حفاظت سانو کرنی پیندی ہے تے علم ساڈی حفاظت کردا ہے۔ مال دی حفاظت سانو کرنی پیندی، مال نو سنبھالنا پیندا ہے، سیکورٹی گارڈ رکھنے پیندے نے، لاکر جناب تالے، مگر علم وہ ساڈے واسطے ایک روشنی دی مانند ہے، علم ساڈا محافظ ہے، علم سانو جہالت تو بربادی تو بچاندا ہے۔ اور پھر فرمایا علم ایک ایسی چیز ہے، سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرما رہے ہیں، فرمایا علم ایک ایسی چیز ہے، علم ایسی برکت والی اور رحمت والی چیز ہے کہ علم دنیا جڑی ہے وہ مال تے راج کر دیے، اور علم بندیاں تے راج کردا ہے۔ اور اسی طرح فرمایا جڑے بندے کول علم ہوئے گا، جنہوں اللہ تعالی نے علم نال نوازیا ہے، جناب علی رضی اللہ تعالی فرماندے نے ایک عالم آدمی دین دی سمجھ بوجھ رکھن والا جڑا بندہ ہے وہ عام عابد نالوں، جہاد کرن والے نالوں بھی، روزے رکھن والے نالوں بھی، اور راتاں دے قیام کرن والے نالوں بھی افضل انسان ہے، جڑا بندہ دین دا علم رکھدا ہے۔ تو لہذا دین دا علم سیکھو، کتاب و سنت دا علم سیکھو، اپنی اولاداں نو دین والے پاسے لاؤ، اپنی اولاداں نو دین دا علم سکھاؤ۔ ایسا نہ ہوئے کہ کل نو سانو موت آئے تے ساڈیاں اولاداں نو نماز جنازہ دی دعا ہی نہ آندی ہو۔ ایسا ہوندا ہے، ساڈیاں اولاداں نو نماز جنازہ سانو خود نہیں آندیاں،
اسی خود نماز جنازہ دے اندر بس کھڑے ہو کے آ جانے آمین کہہ کے آ جانے، سن نماز جنازہ دی دعا نہیں آتی۔ بھائیو دین دا علم سکھ لو، دین دا علم سیکھنا ساڑھے تے فرض ہے، اور علم دے بغیر انسان اندھا ہے۔ علم سیکھو گے اللہ عزتاں دین گے، اللہ تنو شہرتاں دین گے، اللہ تعالیٰ تنو وقار عطا فرمان گے۔ صاحب علم بنو۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے جڑی پہلی وحی نازل فرمائی ہے، اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام نو علم دے بارے ترغیب دیتی۔ اقرأ بسم ربک الذی خلق، پڑھو محبوبہ، علم دیاں باتاں نو پڑھو، حاصل کرو۔ اس واسطے علم دی بڑی اہمیت ہے میرے بھائیو، علم حاصل کرو، اپنیاں اولاداں نو دین والے پاسے لاؤ، اور انہاں اپنیاں اولاداں نو دین دا عالم اور حافظ قرآن، قرآن دا قاری بناؤ، تاکہ تواڈیاں اولاداں تواڈے واسطے صدقہ جاریہ بن جائے۔ آؤ ذرا عالم دین دی شان کیے، عالم دین دا اسلام اندر مقام و مرتبہ کیے، ادھے تے ذرا توجہ فرمایا جی، اللہ دے قرآن تے غور کرنا ذرا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو توجہ کر دے جانا، ذرا غور کرنا۔ مولا کریم نے اعلان فرمایا، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ مولا کریم نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے محبوبہ کہہ دیو دنیا والیاں نو، پیغام سنا دیو دنیا والیاں نو، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ اللہ اکبر۔ حضرات محترم، اللہ کریم فرماندے نے سونیا انہاں لوگاں نو کہو نا، ایک دین دا علم رکھن والا بندہ، ایک دین دی سوجھ بوجھ رکھن والا بندہ، اللہ اکبر، علم رکھن والا، قرآن و سنت دا علم حاصل کرنے والا بندہ تے عام جاہل بندہ ایک کدی بھی برابر نہیں ہو سکدے۔ اللہ اکبر۔ عالم دی شان بڑی بلند ہے، عالم دا مقام بڑا بلند ہے، عالم دے مرتبے نو اللہ تعالی نے اللہ اکبر چار چاند لا دیتے نے۔ عالم بندہ اور جاہل کدی بھی برابر نہیں ہو سکدے، اور فرمایا جڑا عالم بندہ ہے ساری رات چار پائی تے آرام کردا رہ جائے، بستر تے آرام کردا رہ جائے، تے ایک عام بندہ جنوں دین دا علم کوئی نہیں، بس ہے اللہ دا نیک بندہ، عبادت گزار بندہ ہے، وہ ساری رات اللہ دی بارگاہ دے اندر قیام کردا رہ جائے، ساری رات اللہ دی بارگاہ چ سجدے کردا رہ جائے۔ عالم بندہ ستا ہے دے نالوں افضل ہے، عالم بندہ آرام کردا بھی دے نالوں افضل ہے۔ کیا دے لئی؟ کیونکہ انہیں خیر دا علم حاصل کیتا ہے، انہیں دین دا علم حاصل کیتا ہے، انہیں قرآن و سنت دی تعلیم نو حاصل کیتا ہے۔ اللہ اکبر۔ قل هل يستوي الذين لا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ فرمایا سونیا دنیا والے نو پیغام دیو نا، عالم تے عام بندہ کدی برابر نہیں ہو سکدے، عالم دا شان بلند ہے۔ دوسرے مقام تے اللہ تعالی نے مزید وضاحت کر دیا ہوئے اس باب دا اعلان کیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے توجہ کریا جے، غور کریا جے، مولا کریم نے دوسرے مقام تے اعلان فرمایا۔ اللہ تعالی فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ رب العالمین فرماندے نے لوگاں دے وچوں او لوگ جڑے ایمان لے کے آئے، اللہ اکبر، اللہ دی وحدانیت تے ایمان لے آئے، اللہ دی الوہیت تے ایمان لے آئے، قیامت دے دن تے ایمان لے آئے، اللہ دے فرشتیاں تے ایمان لے آئے، اللہ دے نبیاں تے ایمان لے آئے، اللہ اکبر، نبیاں دے نازل ہون والیاں کتاباں تے ایمان لے آئے، اپنی تقدیر تے ایمان لے آئے، ایسے لوگ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ رب العالمین فرماندے نے ایسے لوگ اللہ اکبر جڑے ایمان لے آئے، پھر
इन्हां दे विचों जिहड़े साहिब इलम लोग ने, जिहड़े दीन दा इलम रखण वाले ने, अल्लाह ताला उन्हां दे दरजात नूं बुलंद करदे ने, अल्लाह ताला उन्हां नूं शानां अता करदे ने, अल्लाह ताला उन्हां नूं बुलंदियां अता करदे ने। इस वास्ते मेरे सोहणियो वीरो दीन दा इलम हासिल करो, कुरान दा इलम हासिल करो। इस इलम दे अंदर बड़ी खैर है, इस इलम दे अंदर अल्लाह ताला ने बड़ियां बरकतां रखियां होइयां ने। अल्लाहु अकबर। अल्लाह दे कुरान दा एक तीसरा मुकाम ही समाप्त करया जे। अल्लाह फरमांदे ने इन्नमा यख्शल्लाहु मिन इबादिहिल उलमा। मौला करीम फरमांदे ने लोगां दे विचों अल्लाह ताला कोलों डरन वाले ते साहिब इलम लोग ही होंदे ने। अल्लाह ताला दा डर दिल च रखण वाले, ईमान वाले, अल्लाहु अकबर, और दीन दा इलम रखण वाले, दीन दी सूझबूझ रखण वाले, जिन्हों पता होएगा रब दियां ताकतां दा, अल्लाह दा डर ते उहदे सीने च ही होएगा, जिहदे इलम च होएगा अल्लाह दियां कुदरतां किस कदर कमाल ने। अल्लाहु अकबर। मौला करीम दा खौफ ते उहदे सीने च ही होएगा, जिहदे इलम च होएगा जहन्नम दियां हौलनाकियां की ने, कबर दा अज़ाब की है, हशर दियां सख्तियां की ने, पुल सिरात दे मामलात कैसे होणगे, जन्नत जहन्नम दे मनाजरात कैसे होणगे। डर ते अल्लाह ताला दो दे दिल च ही होएगा। अल्लाह ताला फरमांदे ने लोगां दे विचों अहले इलम ही अल्लाह दा डर रखण वाले ने, खौफे खुदा रखण वाले ने, तकवा इख्तियार करने वाले ने। लिहाजा मेरे मुसलमान भाइयों, यरफ़ाइल्लाहुल्लज़ीना आमनू मिनकुम वल्लज़ीना ऊतुल इल्म दरजात। मौला करीम फरमांदे ने असी ईमान वाले और जनाब इलम वालियां दे दरजात नूं बुलंद कर दिया करने आ। अल्लाहु अकबर। इज्जतां चाहते हो, वकार चाहते हो मुआशरे दे अंदर, ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस दा इलम सीखो। इज्जतां चाहते हो, अल्लाह दे कुरान दी तालीम नूं हासिल कर लवो, इहदी बड़ी अशद जरूरत है। और दुनिया दा जितना इलम है, अज असी दुनिया दे पिछे लगे हुए हैं। जदों बच्चा पैदा होंदा है ना, ते साडे तसव्वुरात होंदे ने, असी अपने बेटे नूं जनाब मैनेजर बनाना है, असी अपने बेटे नूं जनाब अल्लाहु अकबर फलां ओहदे ते फायद करना है, असी अपने बेटे नूं DSP बनावांगे, असी अपने बेटे नूं जनाब अल्लाहु अकबर फलां ओहदे ते पहुंचावांगे। ओए वीरिया, इन्हां सारियां गल्लां तू पहले, मेरी मां भैण ना सारियां गल्लां तू पहले अपने बेटे नूं दीन दा आलिम बनाण दा सोचिया कर, कुरान दा कारी बनाण दा सोचिया कर, कुरान दा हाफिज बनाण दा सोचिया कर। बना ले ब्रिगेडियर, बना ले इनू DSP, बना ले इनू दुनिया दा कोई चौधरी। अल्लाहु अकबर। दीन पढ़न दे बाद भी ते उलमा बन सकदे ने, इन्हां कम्मां ते इन्हां ओहदियां ते फायदे हो सकते ने, मगर ये सोच ही साडी अजीब बन गई है। असी दुनिया दे बारे ही सोचने आ, फलां बनेगा, फलां ओहदे ते जाएगा, 2 लाख लैके आएगा, फलां ओहदे ते जाएगा, ये जनाब इन्नियां कमाइयां करके लैके आएगा, फलां ओहदे ते जाएगा ते जनाब इनू इन्ना कुछ लभेगा। दुनिया दे पीछे ना जाया कर, दुनिया दुनिया ते ही पई रह जानी है। दुनिया दा मालूम मता ते जनाब क़यामत वाले दिन जमीन ते रुलदा पियोण है। अल्लाह फरमांदे ने इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु असक़ालहा व क़ालल इंसानु मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने अल्लाहु अकबर। दुनिया दा माल ते दुनिया ते ही पिया रह जाना है। क़यामत दा जदों ज़लज़ला आना है ना, क़यामत दा अल्लाहु अकबर ज़मीन खबरां बयान करनियां ने, ते ज़मीन ने सोना चांदी ते हीरे जवाहरात कढ़ के उत्ते सिट देने ने। लोग वेखणगे मगर कोई चुकण वाला नहीं होएगा, लोग वेखणगे मगर कोई चोरियां करन। अज ते बंदा तोला सोने दा ते रख के ली जा ही नहीं सकदा। अल्लाहु अकबर। दुनिया बेईमान होई पई है, दुनिया पैसे दे पीछे उंजी पागल होई पई है, दुनिया पैसे दे पीछे मरदी पई है, मगर क़यामत दा दिन आएगा इस पैसे दी वैल्यू ही कोई नहीं होएगी, इस पैसे दी कदर ही कोई नहीं होएगी। दुनिया दा माल कमाल है, जिन्ना कमाना ही अंबार लाल है दुनिया दे माल दा। अल्लाह दी कसम है, अल्लाह दी अदालत अंदर तेरे दिरमो दिनार ते तेरे रुपइयां दे सिक्के काम नहीं आणगे। दीन दा इलम सिख, कुरान दा इलम सिख, अगर आखरत चंगी बनानी है, दुनिया भी कामयाब होएगी और आखरत भी कामयाब होएगी। और जान दियो ना अल्लाहु अकबर फैसलाबादी हो जेड़ा कुरान दा इलम सिखदा है, जेड़ा दीन दा आलिम बनदा है। अल्लाहु अकबर। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आका फरमांदे ने इन्नल
وراثت الانبیاء، فرمایا لوگو علماء تے حقیقت اندر انبیاء دے وارث ہوندے نے، علماء تے حقیقت اندر انبیاء دی وراثت دے وارث ہوندے نے۔ اللہ اکبر۔ او یارو اج کوئی کسے بڑے گدی نشین جناب کسے بڑی درگاہ دا گدی نشین بن جائے جناب جانشین الانبیاء، محبوب پیغمبر فرماندے نے اللہ اکبر حقیقت دے اندر علماء جڑے نے وہ انبیاء دے وارث نے، اور انبیاء دی وراثت درم و دینار نہیں ہوندی، انبیاء دی وراثت دنیا دا معلومات نہیں ہوندا، انبیاء دی جڑی وراثت ہے نا اللہ اکبر، دین دا علم ہوندا ہے، توحید دا علم ہوندا ہے، رسالت دا علم ہوندا ہے، اللہ اکبر خیر خائی دا پیغام ہوندا ہے، انبیاء دی وراثت تے جڑا انبیاء دا وارث ہے اللہ اکبر حضرات محترم، جڑا انبیاء دا وارث ہے وہ انبیاء دے نال ہی تے ہوئے گا، انہوں شان تے مقام تے ہی عطا کیتا جائے گا۔ حضرات محترم توجہ کرنا، لہذا آؤ میرے مسلمان بھائیو آپ انبیاء دے وارث بنیے، اسی نبیاں دی اولاد ہاں، اسی انبیاء دی اولاد ہاں، آپ انبیاء دے وارث بن جائیے، اسی نبیاں دے نقش قدم نو اپنا لئیے، درم و دینار دے پیچھے نہیں، روپیاں تے سکیاں تے ڈالراں دے پیچھے نہ لگیے، بلکہ اسی نبی پاک علیہ السلام دے حقیقی وارث بنیے۔ آج دنیا اندر لوگ کہندے نے لو جی مولوی بنن نال کی لبے گا، مولوی بن کے کی لبے گا، مولوی دی کیڑی عزت ہوندی ہے، مولوی دا کیڑا وقار ہوندا ہے، مولوی دی کیڑی شان ہوندی ہے۔ اللہ اکبر نہ فیصلہ بادیو غلط فہمی چ نہ رہ جایا جے، اگر زمانے دے اندر عالم دین دی عزت نہیں پھر کسے دی بھی عزت نہیں، اگر عالم دین دا وقار نہیں پھر کسے دا بھی وقار نہیں، اگر عالم دین دا مقام نہیں پھر کسے دا بھی مقام نہیں۔ عزت دین والیاں دی، عزت قرآن والیاں دی، عزت اسلام والیاں دی۔ اللہ اکبر حضرات محترم، میں ہر اس چودھری نو مخاطب کر کے گل دساں گا جیڑا چودھری یہ سمجھدا ہے کہ مولوی دی عزت ہی کوئی نہیں ہوندی، مولوی دا وقار ہی کوئی نہیں ہوندا۔ اگر جناب توجہ کرو نا، میں تانوں بخاواں عالم دین دی عزت، میں تانوں بخاواں عالم دین دا مقام و مرتبہ۔ اے تہاڈی مسجد مبارک دے اندر اذان ہو گئی ہے، اللہ اکبر جماعت دا انتظار پہ ہوندا ہے مسجد دے اندر، تہاڈے علاقے دے سارے چودھری وڈیرے مسجد دے اندر انج سمجھو نا ایم این اے صاحب بھی آئے، ایم پی اے صاحب بھی آئے، چلو انج کر لو تہاڈے وزیر صاحب وزیر اعظم صاحب بھی آ گئے مسجد دے اندر، نماز پڑھن واسطے آئے نے، کھڑے ہوئے نے سارے انتظار اندر، پوچھیا کیدا انتظار ہے؟ اگے جی حافظ جی آن والے نے، قاری صاحب آن والے نے، او قاری صاحب پاواں ماڑے کر دے کیوں نہ ہون، او قاری صاحب پاواں کالے رنگ دے کیوں نہ ہون، انتظار ہو رہا ہے قاری قرآن دا، انتظار ہو رہا ہے عالم دین دا، آ گیا عالم دین، آ گیا دین دا مبلغ۔ اللہ اکبر، لوگ بات چڑھ کے سلام پہ لیندے نے، آؤ قاری صاحب آؤ ذرا سانو نماز پڑھاؤ نا، تے قاری صاحب آ کے مصلی تے، قاری صاحب آ کے منبر تے، اللہ اکبر یار ساڈی کی حیثیت کی اوقات، اے دین دیاں برکتاں، اے قرآن دیاں برکتاں، اے ویکھو نا یار تسی پڑھے لکھے نوجوان تے سلجھے ہوئے میرے بھائی بیٹھے جے، سارے دی عزت سارے دا وقار ہے، پر سونے گل تے سننا، تینوں عالمی دین دی عزت پیا دسنا وا، تینوں دین والے دا مقام پیا دسنا وا۔ اللہ اکبر، دنیا ویکھو نا زمانے اندر پیسیاں نو تے شہرتاں نو روندی پئی ہے، عالم دین دا مقام دساں، کھڑے سن سارے چودھری انتظار اندر، آ گئے نے مولوی صاحب، آ گئے نے عالم دین صاحب، اللہ اکبر مصلی تے چودھری نہیں عالم دین آیا ہے، منبر تے چودھری نہیں عالم دنیا دا معلومات آ نہیں ہے۔ انبیاء دی وراثت ہم دساں پتہ کی ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے کہ نبی پاک علیہ السلام نے رحلت فرمان دے بعد ایک دن حضرت ابو ہریرہ انج کر کے مدینے دے بازار اندر آئے، مدینے دے بازار اندر تے صحابہ مدینے دے بازار وچ کاروبار کر رہے نے، اپنے معاملات اندر لگے ہوئے نے۔ اللہ اکبر، کیسا پیارا منظر ہونا ہے، کیسا خوبصورت منظر ہونا ہے، مدینے دے بازار اندر میرے نبی دے چاہن والے اپنے اپنے معاملات دے اندر مشغول نے۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ
ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے اوے میرے نبی دے یارو نبی دے صحابہ تسی ایتھے اپنے کم وچ لگے ہوئے جے تانوں پتہ بھی ہے مسجد نبوی اندر اللہ دے نبی دی وراثت تقسیم کی جا رہی ہے اللہ دے نبی دی میراث نو ونڈیا جا رہا ہے اللہ اکبر لوگاں نے دوڑ لا دی لوگ بھجن لگ پے میں بھی کچھ حصہ لینا ہے میں بھی کچھ حصہ لینا ہے ایک گل دی تے وضاحت کرنا چاہنا ایسا نہیں کہ صحابہ دے دل وچ دنیا دا لالچ ہے کہ دنیا سانو ہی لب جائے مانو متا نہیں صحابہ پتہ ہے کیوں پہ جاندے نے اللہ دے نبی نال پیار بڑا ہے اللہ دے نبی نال محبت بڑی ہے اللہ اکبر اے نبی پاک دی کوئی نشانی سانو ہی لب جائے ویکھدے رہاں گے محبتاں یاد آندیاں رہن گیاں اللہ اکبر صحابہ مدینے دے بازار وچ دوڑ لا دیتی ہے تے مسجد نبوی بن جا رہے نے اللہ اکبر حضرت محترم فیصل آبادیہ بڑے خوبصورت مناظر نے دعا کریا کر اللہ تعالی ساڈے تے وی او دل لے کے آوے اسی بھی مدینے دیاں گلیاں چ چکر لائیے اسی بھی مسجد نبوی ول دوڑ کے جائیے اللہ اکبر حضرت محترم اچھا گل بنی ہے میں تانوں ایک ترانہ سناواں پیار والا محبت والا حضرت محترم توجہ کریا جی پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں پڑھ کے درود جدوں منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے پڑھ کے درود جدوں منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے پڑھیا درود تے مصیبتاں نے ٹلیاں پڑھیا درود تے مصیبتاں نے ٹلیاں پڑھیا درود تے مصیبتاں نے ٹلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں پیراں دیاں تلیاں رب دا حبیب جڑے شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں وچیندا اے رب اس شہر دیاں قسماں وچیندا اے ساڈے لئی او مٹی وی ساڈے لئی او مٹی وی سونے دیاں ڈلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں پیراں دیاں تلیاں باقی کیڑا رہ گیا جواب تے سوالے روزے وچ ویکھو جا کے کیڑا کیڑا نالے روزے وچ ویکھو جا کے کیڑا کیڑا نالے صدیق تے عمر نے کتھے تھاواں ملیاں صدیق تے عمر نے کتھے تھاواں ملیاں جتھے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتے سونے آقا لائیاں پیراں دیاں تلیاں اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگو اسی اہل ایمان نو اور اہل علم نو بڑے درجات دیتے رہے درجات دی بلندی عطا فرمائیے سید حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالی فرماندے نے میں کیا صحابہ نو چلو صحابہ مسجد نبی دے اندر اللہ دے نبی دی وراثت تقسیم بھی ہوندی ہے لوگاں دوڑا لا دتیاں اپنے کاروبار چھڈ کے مسجد نبی ول چلے گئے تے مسجد نبی دے اندر جدوں گئے نا تے تھوڑی دیر دے بعد واپس بازار وچ آ گئے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اوتھے رکے ہوئے نے تے حضرت ابو ہریرہ فرماندے نے تسی واپس آ گئے ہو نبی پاک دی وراثت نہیں لے کے آئے کی بنیا تے ابو ہریرہ یار بڑی عجیب گل کیتی ہے ساڈے نال تو مذاق کر دیتا ہے کادا مذاق کہ اللہ دے نبی دی وراثت ہوتے نہیں تقسیم کیتی جا رہی اگر کتوں تقسیم کیتی جا رہی ہے اسی تے ویکھ گئے ہاں کوئی وراثت نہیں ونڈی جا رہی یار تسی اوتے کچھ بھی نہیں ویکھیا اگر جی ویکھیا ہے کچھ لوگ نماز پڑھدے نے کچھ لوگ قرآن پڑھدے نے تے کچھ لوگ دین دے احکامات تے گفتگو کردے نے ایک دوجے نوں مسائل سمجھاندے پے نے تے میرے ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے او لوگو مدینے والے ہو ائی تے اللہ دے نبی دی وراثت ہے ائی تے میرے نبی دی وراثت ہے تسی کی جانیا کہ درم و دینار میرے نبی دی وراثت ہے مال و متاع میرے نبی دی وراثت ہے نہیں دین دا علم تے میرے نبی دی وراثت ہے اللہ اکبر توحید دا علم تے میرے نبی دی وراثت ہے لہذا حضرات محترم آؤ انبیاء دے وارث بنیے دنیا دے وارث تے بڑے بن جاندے نے چودھریاں دے وارث تے بڑے بن جاندے نے لیڈراں دے وارث تے بڑے بن جاندے نے آؤ آپ اللہ دے نبی دے وارث بن جائیے انبیاء دے وارث بن جائیے اللہ اکبر توجہ کرے جی اللہ تعالی فرماندے بمن یطیع اللہ والرسول كما الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اکبر انبیاء دے تسی وارث بن گئے یہ ساتھ بڑا ہی پیارا ہوئے گا اللہ اکبر جوڑ بڑا ہی پیارا ہے گا مولا کریم فرماندے نے سونیا جیڑا بندہ تہاڈا تابعدار بن جائے جیڑا بندہ تہاڈا حبدار بن جائے اللہ اکبر اسی انہوں انعام یافتہ لوگ شامل کر لواں گے پتہ انعام یافتہ لوگ کون نے ہر نماز اندر جنہاں واسطے اسی دعا منگنے ہاں ہر نماز اندر اللہ کو جڑا سوال کرنے ہاں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ اکبر اللہ سانو دین والا سیدھا راستہ صراط مستقیم والا راستہ دکھا دے اللہ اکبر او راستہ جڑے راستے تے چلن والے ہیں تے تو انعام کیتے نے اللہ فرماندے نے میں انعام یافتہ لوگ شامل کراں گا انعام یافتہ لوگ کون نے اللہ دے نبی انعام یافتہ صدیقین انعام یافتہ شہداء دی جماعت انعام یافتہ صالحین دی جماعت انعام یافتہ اللہ اکبر انبیاء دے وارث بنو گے انبیاء دا ساتھ لبے گا او آپ اللہ دے نبیاں دے وارث بنیے اللہ دے نبیاں دے رسولاں دے وارث بنیے توجہ کریا جے غور کریا جے دین دا علم سیکھو میرے مسلمان بھائیو اور دین دے علم نو پھیلاؤ اللہ اکبر دنیا دے اندر تاکہ دنیا چ اسلام پھیل جائے دنیا چ دین پھیل جائے اور یاد رکھو اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دا رب جیڑے بندے نال بھلائی دا ارادہ کردا ہے نیکی دا ارادہ کردا ہے خیر دا ارادہ کردا ہے اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر دیندے نے اللہ اس بندے نو دین دا فہم عطا کر دیندے نے جیڑا بندہ دین پڑھ رہا دین والے پاسے چل گیا سمجھ لو اللہ دا او دے نال ارادہ نیکی دا ہے اللہ او دے نال بھلائی کرنا چاہ رہے نے اللہ او دے بڑے مہربان بندہ نیکی او دے نال ہی کردا ہے نا جی بندہ خیر دا کام او دے نال ہی کردا ہے نا جس نال بندے نوں محبت ہوئے یعنی اللہ تعالیٰ اس بندے نال پیار کر دینے او بندہ او بچہ قرآن پڑھنے والا دین پڑھنے والا بھاویں کسی مزدور دا بیٹا ہوئے بھاویں کسی غریب دا بیٹا ہوئے کالے رنگ والا ہوئے غریب جیا ہوئے اللہ کو اکبر رب ذوالجلال دی قسم ہے اللہ دے نال برائی دا ارادہ رکھ دینے اللہ دے نال نیکی دا ارادہ رکھ دینے خیر دا ارادہ رکھ دینے تے ایمانداری نال مینوں دسو فیصلہ پا دیو جنوں اللہ خیر عطا کر دین او کدی ناکام نہیں ہو سکدا جنوں اللہ تعالیٰ جنہاں بھلائی کر دین او دا کون کچھ بگاڑ سکتا ہے جے تے اللہ ہی مہربان ہو جاون اللہ اکبر پھر اونوں کی ہو سکتا ہے لہذا آؤ نا دین والے پاسے آؤ قرآن والے پاسے آؤ دین دے علم والے پاسے آؤ خیر ہی خیر ہوئے گی برکت ہی برکت ہوئے گی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اکبر لوگاں دے اندر عالم دین
دین دا مقام اس قدر زیادہ ہے جویں میری امت دے ہر ادنا انسان تے میرا مقام زیادہ ہے۔ اللہ اکبر، انج عالم دین نو اللہ نے عزت عطا کیتی عام لوگاں دی نسبت۔ حضرات محترم، عالم دین انج ہے جویں 14ویں رات دا چاند ہوندا ہے۔ اللہ اکبر، عام لوگاں دی نسبت 14ویں رات دا چاند جڑا لوگاں نو روشنیاں پیا بندا ہے۔ اللہ اکبر، نور ہدایت بن گیا لوگاں واسطے، لوگاں نو دین دیاں گلاں سمجھاندا ہے، لوگاں نو قرآن دیاں گلاں سمجھاندا ہے، لوگاں نو توحید دے معاملات سمجھاندا ہے۔ اللہ اکبر، دین پڑھن والا، دین پڑھان والا بڑا خیر والا جی۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، اللہ اس بندے نال بھلائی دا ارادہ کر دے نے جنوں دین دی سمجھ عطا کر دے۔ اور اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمانے علی شان بھی جناب اللہ اکبر سماعت فرما لو، جڑا بندہ دین پڑھدا ہے اللہ اکبر، اللہ تعالی اس بندے نو میرے محبوب پیغمبر نے دعاواں بڑیاں دتیاں نے۔ محبوب فرماندے نے اللہ سونیا اس بندے دا چہرہ تر و تازہ رہے، او بندہ آباد و شاد رہے، او بندہ خوشحال رہے، او بندہ خوش و خرم رہے۔ جیڑے بندہ میری حدیث نو سندا ہے پھر انہوں یاد کر لیندا ہے، یاد رکھدا ہے تے پھر میرے فرمودات نو لوگاں تک پہنچان لگ جاندا ہے۔ اللہ اکبر، حدیثاں پڑھیا کرو، نبی پاک دے فرمان پڑھیا کرو تے لوگاں تک پہنچایا کرو۔ فیس بک تے، واٹس ایپ تے، میڈیا تے اللہ اکبر لوگاں دے نال زیادتیاں جو کر دے جے، گندی ویڈیو جو پیش کر دے جے، گندے کارنامے جو کر دے جے۔ ہن تے لوگ بڑے ایڈوانس ہو گئے نے بھائی، لوٹی جاندے نے لوگاں۔ ایک خبیث لہین نے میری فیس بک آئی ڈی 2 دن تو نے ہیک کی ہے تے میرے جنے کوئی تعلق والے لوگ دوست نے سارے نے میسج کر کے کہندا جی قاری صاحب میں بول رہا میں ہسپتال وچ ہاں، میری بیوی بیمار ہے، 40,000 کلا دیو، 50,000 لٹی جاندا لوگ۔ پتہ نہیں اللہ تعالیٰ انہاں لوگاں نو ہدایت دے، کئیاں نال بکواس کر رہا ہے، کئیاں نال بدتمیزی کر رہا ہے۔ میں کی اس بندے نو میں دعا ہی کراں گا اللہ تعالیٰ انہوں ہدایت دے دے تے اس کام تو بعد آ جائے۔ پتہ نہیں اسی کی لوگاں دا بگاڑنے ابھی ساڈے پیچھے ہو جاندے۔ مینوں کوئی سینکڑیاں دی تعداد دے لوگاں دے میسج آ کے مولانا پیسے مانگ رہے ہو، خیر ہوے دسو کنے چاہیے نے؟ میں کہا بھائی کوئی نہیں چاہیے، کسی نہ بھیجا جائے۔ اور میں تمہیں ہی دساں گا میڈیا ذریعے میرا پیغام لوگوں تک پہنچا دیو۔ 2 دن تو میری فیس بک والی آئی ڈی جڑی ہے وہ کسی بندے نے ہیک کر لی ہے تے لوگوں کو پیسے میسنجر دے ذریعے مانگ رہا ہے۔ کوئی بندہ کسی نے پیسہ نہ دے، میرا کوئی تعلق نہیں اس معاملے دے نال۔ وہ کوئی فراڈی ہے، میری آئی ڈی نو ہیک کر کے بیٹھا ہوا ہے اور لوگوں نے فراڈ کر رہا ہے۔ لوگ دین دی وجہ کر کے سارے محبت کرتے ہیں، وہ پریشان ہو جاتے ہیں بھی پتہ نہیں یار عالم دین کی مسئلہ بڑا۔ ایک بزرگ کل بیچارے غریب آدمی مینوں کیا جی مولانا اچھا بندے بھی نہ ویکھدے ہیں بھی میں میسنجر تے ہی لوگوں کو پیسے منگنے جا کے، واٹس ایپ نہیں میرے کو ہے کہ کال نہیں میں کر سکتا۔ بندے بھی سوچیا سمجھا بھی کرو نا اس معاملے یہ بڑا کام چل رہا جی، کسی کا بھی کسی کی طرفوں بھی آوے، میرا نہیں کسی تے نہ دیا جی۔ یہ فراڈ ہو رہا اج کل، لوگ بڑے فراڈی جا گئے نے معاشرے۔ بزرگ مینوں پیسے پہلے کراتے، مینوں بعد پوچھ رہے مولانا اور تو نہیں چاہیے؟ میں کہا اگلے بھی لبو کیتے گئے۔ فراڈ بڑا ہو رہا لوگوں دے۔ اللہ اکبر، ذات محترم نام میرے مسلمان بھائی آج انگلیاں مار کے بڑے بڑے فراڈ پیا کرنا ہے، سوشل میڈیا کے ذریعے گندے کام نو جو فروغ دینا ہے، فراڈ تے جناب لوگاں دے نال زیادتی نو فروغ دینا ہے۔ اللہ دیا بندیا پھڑیا جائے گا قیامت والے دن، تیرے انگ انگوں حساب لے جان گے۔ اللہ تعالیٰ پوچھن گے تینوں بعد آ جائے نہ کماں تو، اگر کام کرنا ہی ہے تے نبی پاک دیاں حدیثاں نو پھیلایا کر، اللہ تے قرآن دی آیتاں نو پھیلایا کر، سوشل میڈیا کا اچھا استعمال کر۔ اللہ تیرے واسطے ایویں روئی جانا ہے، مال و متا واسطے، پیسیاں واسطے روئی جانا ہے، دنیا دی دولت واسطے روئی جانا ہے۔ کٹھے کر لے گا کہ نہیں کٹھے کر لے گا؟ کروڑا روپئے کٹھے کر کے پھر کی ہوئے گا؟ اگر تینوں موت آ گئی کتنے آن گے تیرے کروڑا؟ کہڑے کام آن گے؟ تینوں کوئی سونے دی گڈی تے دفن کیتا جائے گا، تینوں کوئی سونے دے لباس تے دفن نہیں کیتا جائے گا۔ فراڈ کر کر کے لوگاں دا مال کھا کھا کے اللہ نو جا کے کی جواب دینا جے؟ اللہ کو اکبر، یار دین والے بنو، خیر والے بنو، اللہ کو اکبر، عزتاں لبن گیاں، تسی دنیا نو روئی جاندے جے۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، آقا فرماندے نے اللہ اس بندے دا چہرہ تر و تازہ رہے، وہ بندہ ہمیشہ باد و شاد رہے جیڑا بندہ میری حدیث نو سندا ہے، میری حدیث نو پڑھدا ہے، پھر انہوں یاد کر لیندا ہے، اللہ اکبر، یاد رکھدا ہے، پھر اس حدیث نو لوکاں تک بھی پہنچاندا ہے، تبلیغ کردا ہے۔
ہے، دین دا کم کردا ہے۔ اللہ اکبر، میرے نبیوں نو دعاواں دتیاں نے، تسی ویکھ لو دنیا دے اندر جتنے علماء سونیاں صحتاں نظر آن گیاں، اشاش بشاش خوش و خرم تانوں نظر آن گے۔ اللہ اکبر، حضرات محترم علماء بن جاؤ، دین دے عالم بن جاؤ۔ میرے نبی دیاں حدیثاں پہلا مینوں یاد آئی، میں کئی دفعہ گل سنائیے، میں نے ایک دفعہ ادھر صادقہ باب دے علاقے بیان کرنے واسطے گیا تے میں عدل و انصاف دے موضوع تے بیان کیتا۔ عدل دا معنی ہن سارے نال ایکو جہا سلوک ہوے، تو بیان کر کے جدوں کھانا کھانا ہے نا تے تانوں پتہ ہے کہ جدوں محفل ہوندی ہے، جلسہ ہوندا ہے تے عوام واسطے ہوندے نے چول تے مولوی واسطے ذرا مال چنگا ہوندا ہے۔ اسی کھانا کھان واسطے گئے تے او ایک بابا جی نا کو میری 1.5 گھنٹے دی پونے 2 گھنٹے دی انہاں نے تقریر سنی سی بھی سارے نال ایکو جہا سلوک تے اسی کھانا کھان لگے، اتنے بکرا سی مچھلی سی، میں پہلا لقمہ توڑیا تے بابا جی کہندے نے مولوی جی یہ عدل ہو رہا ہے۔ میں کہ جی کی مطلب؟ کہندے اسی چول تسی بکرے، ادھروں کہندے سارے نال ایکو جہا سلوک ہونا چاہیے۔ میں کہا بابا جی اصل ایک گل ہے بھی سانو نبی پاک دی دعا لگی ہوئی، اللہ کے رسول نے فرمایا نا اللہ اکبر، ذات محترم لہذا جنہوں میرے نبی دی دعا لب گئی وہ بندہ دنیا تے کامیاب آخرت اندر کامیاب۔ اللہ رب العالمین فرماتے ہیں خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم ان صلاتک سکن لہم۔ مولا کریم فرماتے ہیں سونیا اپنی امت دے لوگاں نو دعاواں دیا کرو تے جنوں تہاڈی دعا لب گئی انہوں تار چھڈے گی، جنوں تہاڈی دعا لب گئی اللہ اکبر اودیاں ٹینشناں ختم ہو جان گیاں، تہاڈیاں دعاواں امت نو فائدہ دے دیاں نے۔ فیصلہ بابیو حضور دی دعا لو نا تے حدیثاں یاد کریا کرو اور لوگاں نو حدیثاں سنایا کرو، دین دے علم نو یاد کریے۔ ایسا نہ ہوئے اسی دین دے علم تو جویں پیچھے ہٹے جانے ہاں، دنیا والے پاسے بچے لا دیتے نے تے دین والے پاسے نہیں پہلاندے۔ ایسا نہ ہوئے کل نو سانو نماز جنازہ پڑھان واسطے عالم دینی کوئی نہ دبے، سانو نکاح پڑھان واسطے عالم دینی کوئی نہ دبے۔ نہ میرے مسلمان بھائیو دین والے پاسے آو، قرآن دا دین دا علم حاصل کرو۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرے جے، غور کرے جے مسلمان بھائیو۔ اور اگلی گل بھی یاد دین وچ رکھو، اسلام دی دین دی بقا علماء دے نال ہی ہے۔ اگر تسی دین دا علم نہ حاصل کیتا، اپنی اولاداں نوں دین دا علم نہ حاصل کروایا تے دین آہستہ آہستہ اللہ تعالی اللہ اکبر جویں جویں اہل علم اٹھتے جا رہے ہیں دین ختم ہو جائے گا، علم ختم ہوئے گا، معاشرے دے وچوں تعلیم ختم ہو جائے گی۔ اللہ اکبر جان دیو نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب جا کے علم نو اٹھا لیا جائے گا۔ اللہ اکبر کتنے کتنے ساڈے بڑے بڑے کبار علماء انہاں تینوں چیزاں نوں چھڈ کے چلے گئے نے، کتھے گئے؟ جامعہ سلفیہ دے خطیب شیخ الحدیث مولانا یونس بٹ صاحب رحمۃ اللہ علیہ، کتنے چلے گئے بابا جی یحییٰ رسول نگری صاحب رحمۃ اللہ علیہ، کتنے چلے گئے اللہ دے ولی مولانا عبداللہ امجد شتوی صاحب رحمۃ اللہ علیہ۔ بڑے بڑے علماء دنیا چھڑ کے جا رہے ہیں جنہاں دا نعمت بدل سانو نظر ہی کوئی نہیں آ رہا۔ اوے ویریا اگر اسی بچے پڑھائے نہ، اگر اسی بچیاں نوں دین دی تعلیم دتی نہ تے کی بنے گا؟ ساڈے معاشرے دا علم ختم ہو جائے گا۔ صحابہ کہندے نے سونیا علم کیویں ختم ہوئے گا؟ کیا سینیاں وچوں علم اللہ کڈ لین گے؟ فرمایا نہیں نہیں، علم نہیں سینے چوں کڈیا جائے گا بلکہ اہل علم نو اٹھا لیا جائے گا۔ اہل علم تے موت آ جائے گی کہ لوگ جاہل لوگاں نو اپنا سردار بنا کے بیٹھ جان گے، لوگ جاہلاں نو جنہاں نو پتہ ہی نہیں ہوئے گا کسی گل دا تے او فتوی جاہلانہ طور تے دتی جان گے، لوگاں نو گمراہ کیتی جان گے۔ اج ویکھدے نہیں تسی معاشرے دے اندر اللہ اکبر ایک قصور دے علاقے چ ایک پیر پڑھیا گیا چند سال پہلے، اللہ اکبر فراڈیا لوگاں نو فتوی بڑے دیندا سی، لوگاں نو جناب کسے نو تیاں دیندا پیا ہے، اگر جی میں پتر دیندا پیا وا، بڑا عجیب تماشا لوگ اون دے جناب کرتا دھرتا نو بنائی بیٹھے، لوگ اون دی منتاں پہ کر دے، اوندا پانی پہ کر دے۔ تے ایمانداری دی گل ہے جدوں سرے عام دی ٹیم نے اونوں پھڑیا نا تے تھانے دار کہندا جی کلمہ تے سناؤ، پہلا کلمہ بھی نہیں سی آندا، لوگاں اونوں اپنا حاجت روا بنایا۔ بچو ایسے ٹھگاں کولوں دین دے ڈاکو نے، ایمان دے ڈاکو نے، تڑیاں عزتاں دے لٹیرے نے، انہاں تو بچو۔
اہل علم پر رجوع کریا کرو، دین دے علماء بنایا کرو جڑے اہل علم نے، قرآن و سنت دا علم رکھن والے لوگ نے۔ اللہ اکبر، علم اٹھتا جا رہا ہے، لہذا اپنے بچیاں نو دین والے پاسے لاؤ۔ اے طالب علم جتنے تسی مسجد مبارک اندر آئے جے، میں تانوں ریکویسٹ کراں گا دین دا علم سیکھیا جے، دین دا عالم بن دی کوشش کریا جے، تاکہ مسجداں تے بیٹھ کے تسی لوگاں نو دین پڑھا سکو۔ اللہ اکبر، دین پڑھاؤ گے اللہ خیر کر چھڈے گا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ دین پڑھن دے فضائل ہی بہت زیادہ نے۔ حضور فرماندے نے جیڑا بندہ اللہ دی رضا واسطے، اللہ اکبر، اللہ دے گھر وچ اس غرض نہ لائے، مسجد دے اندر مدرسے دے اندر جیڑا بندہ اس غرض نہ لائے کہ میں کوئی خیر دی گل سیکھنی ہے، خیر دی گل سکھانی ہے، یعنی دین دا علم سیکھنا ہے یا سکھانا ہے، اللہ تعالی اس بندے نو ایک قبول حج کرن والے دے بندے دے برابر اجر عطا فرماندے نے، قبول حج دا اجر عطا فرماندے نے۔ جڑا بندہ دین دا علم سیکھدا ہے، قرآن دا علم سیکھدا ہے، لہذا دین والے پاسے آؤ نا تے اللہ اکبر، قرآن دا علم سیکھو، دین دا علم سیکھو۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، اگر تسی دین والے بن جاؤ گے، اگر تسی دین دا علم سیکھ جاؤ گے تے اج لوگ کہندے نے نہ جی مینوں جناب برتری لبنی چاہیے، عزت تے وقار لبنا چاہیے۔ اوے ویریو دین دا علم سیکھو، عزت بڑی لبے گی، وقار اوے ایڈی عزت لبے گی، دنیا تواڈے تے رشک کرن لگ جائے گی، دنیا تواڈی دیوانی ہو جائے گی۔ اللہ اکبر، حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا دو قسم دے ایسے بندے نے جنہاں تے رشک کرنا جائز ہے، جنہاں تے رشک کرنا چاہیے ہے۔ ایک وہ بندہ جنوں اللہ تعالی نے مال و متاع عطا کیتا ہے تے پھر وہ مال اللہ دے رستے لٹاندا رہندا ہے، خرچ کردا رہندا ہے، او دے تے رشک کرنا چاہیے، اللہ مینوں بھی انج مال عطا کرنا تے میں بھی تیرے رستے لٹائی جاواں، دنے بھی خرچ کراں اور رات نوں بھی خرچ کراں۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے۔ اور تیسرے نمبر دے، دوسرے نمبر دے نبی پاک نے فرمایا جڑے بندے نوں اللہ نے قرآن دا علم عطا کیتا ہے، پھر سونا انداز ہی عطا کیتا ہے، وہ قرآن پڑھدا جاندا ہے سونے انداز دے نال، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ قرآن پڑھدا ہے سونے لگو لہجے نال، سونے انداز نال، تے سن کے قرآن لوگ دے تے رشک کرن لگ جاندے نے، اللہ انج دا انداز سانوں بھی دے دے، اللہ انج دا علم سانوں بھی دے دے، اسی بھی تیرا قرآن پڑھیے، اسی بھی دین دی تعلیم حاصل کریے، قرآن دا علم حاصل کریے، انج اسی بھی سونے انداز نال تیرا قرآن پڑھن لگ جائیے۔ اللہ اکبر، و لوگو تسی آندے ہو عزتاں چاہیے، وقار چاہیے، اوے میرا بیٹا، میرا بھائی، میرا بزرگ، تو قرآن والا بن جا، میری بہنا قرآن نال پیار پا لے، اللہ دے دین دی تعلیم حاصل کر، زمانہ تیرے تے رشک کرن لگ جائے گا، زمانہ تیرے تے رشک کرن لگ جائے گا، عزتاں لبن گیاں اور دولتاں بھی لبن گیاں، روزیاں بھی لبن گیاں۔ حدیث پاک کے چاہتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول میرے نبی دے کی یاد آیا، غالباً صحیح بخاری دی روایت ہے، آ کے کہنے لگا سونیا محبوبہ صلی اللہ علیہ وسلم، میرا جڑا چھوٹا بھائی ہے وہ تواڈے کول دین دی تعلیم حاصل کردا ہے، قرآن پڑھدا ہے، بڑیاں حدیثاں یاد کردا ہے، تے میں جڑا میں پریشان ہو جانا، کاروبار سارا میرے ذمہ لگا ہوا ہے، کام کاج سارا ہی میرے ذمہ لگا ہے، میں محنت کردا رہنا وا تے او تواڈے کول بیٹھ کے بس پڑھدا ہی رہندا، گھر آ کے میں کام ہی کوئی نہیں کراندا، تسی اینوں ذرا جلدی اجازت دیا کرو، میرے نال ہاتھ بٹایا کرے، میرے نال کوئی گھر دے کام کرایا کرے۔ تے میرے نبی فرماندے نے جوان جا چلا جا گھر، ہو سکدا ہے کائنات دا رب تیرے اس چھوٹے ویر دے دین دی تعلیم حاصل کرن دی وجہ کر دے پر کر کے ہی تینوں روزیاں نال والا مال پیا کردا ہوے، اللہ تینوں روزیاں ہی تا پیا دیندا ہے کہ جڑا بھرا تیرا دین پیا پڑھدا ہے تو اپنے بھرا تے خرچ کردا پیا ہے، تے اللہ تعالیٰ تیرے تے مہربانیاں کردے پے نے، لہذا اپنے بھراواں نوں پڑھاؤ، انہاں تے خرچ کرو، اگر تواڈے کول وقت نہیں اپنی اولاداں نوں پڑھاؤ انہاں تے خرچ کرو، اگر تواڈے کول وقت نہیں ہے تے پڑھاؤ اپنے بچیاں نوں، دین پڑھاؤ اور قرآن پڑھاؤ۔ اللہ اکبر، حدیث پاک کے چاہتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو درداء رضی اللہ عنہ حدیث دے راوی نے فرمایا جڑا بندہ اللہ اکبر دین دا علم سیکھن واسطے کسی رستے تے چل پیندا ہے، اللہ اکبر حقیقت جو جنت دے رستے تے چل پیندا ہے، جڑا قرآن و سنت دا علم سیکھے وہ جنت دے رستے تے چل پیندا ہے، تے اللہ دے نورانی فرشتے
فرشتے ایدے تے اتنے راضی ہو جاندے نے، ایڈے خوش ہو جاندے نے کہ اپنے پارے دے پیرا تھلے بچھان لگ جاندے نے۔ اللہ اکبر جی، اللہ دیاں تمام مخلوقاں حتیٰ کہ سمندر والیاں مچھلیاں بھی ایدے واسطے مغفرت دیاں دعاواں کرن لگ پیندیاں نے، برکت دیاں دعاواں کرن لگ پیندیاں نے۔ لوگ کہندے نے ڈاہ جی مدرسے والے بچیاں دی کیڑی گل ہے، اے تے جناب پڑھدے نے مدرسے دے بچے، پیدل جاندے پیوندے نے، پھٹے ہوئے کپڑے پائے ہوندے نے، مدرسے وچ روٹی چنگی نہیں لبدی، مدرسے وچ حال کوئی نہیں ہوندا، استاد جی بار دفعہ مار دیندے نے۔ اللہ اکبر، تسی نہیں ویکھے نہ بچیاں دا مقام ہی نہیں تسی ویکھیا، اکھے جی بڑے اسی ویکھے نے، فلاں چودھری دا پتر ویکھیا اونوں فارسی ہنر وچ لے کے جاندے نے، فلاں چودھری دا پتر ویکھیا کالج پڑھن جاندا تے اونوں جناب اونوں تے لائن کروندر چ لے کے جاندے نے۔ پٹھان چودھری دا پتر جڑا ہے وہ BMW چ جاندا ہے کالج پڑھن واسطے۔ اوے ویریا تو ویکھے ہی چودھریاں دے بال نے، تو ویکھے ہی دنیا داراں دے بال نے، تو قرآن والے ویکھے ہی نہیں، تو دین دی تعلیم حاصل کرنے والے ویکھے ہی نہیں۔ آپ خامت تینوں پروٹوکول، اللہ اکبر، قرآن پڑھنے والا بچہ، دین پڑھنے والا بچہ گھروں نکلن لگیا جے، بھاویں جناب حضرات محترم کالے رنگ دا، بھاویں غریب جائے، گھروں نکلن لگا ہے قرآن پڑھنے والا، دین پڑھنے والا۔ حضرات محترم فارسی انہوں تے نہیں آئی، BMW تے نہیں آئی، یہ واسطے لائن کرودر تے نہیں آئی، پر اللہ دے نورانی فرشتے ہوئے دے پیران تھلے اپنے پر بچھا دیتے نے، زمین تے چل کے نہیں جانا، تو ساڑھے جناب براتے پیر رکھ کے جانا ہے۔ 10 مینوں کی دا پروٹوکول زیادہ ہے، 10 مینوں کی دی شان زیادہ ہے۔ لہذا میرے مسلمان پیریو اور بچیوں بالخصوص طالب علموں، دین دا علم حاصل کر لو، دین دا علم حاصل کر لو۔ اللہ اکبر، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دعوت فکر دے رہے ہیں، دعوت فکر، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو، ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو، قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو، ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو، اپنی تہذیب و روایت کے نگہبان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، ہر برائی و خرابات سے توبہ کر لو، اپنے اعمال کی کردار، اپنے اعمال کو کردار کو اچھا کر لو، اپنے اعمال کو کردار کو اچھا کر لو، جس کی دنیا دے مثال مسلمان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، بے سہاروں کی کرو شوق سے خدمت تابش، در حقیقت ہے یہی سچی عبادت تابش، بے سہاروں کی کرو شوق سے خدمت تابش، در حقیقت ہے یہی سچی عبادت تابش، ہر دکھی دل کا زمانے میں تم ارمان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو،
قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. اللہ اکبر. دین دا علم سیکھ لو. دین دا علم سیکھو گے اللہ تعالیٰ بڑی عزت عطا کرن گے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی میرے نبی دی خدمت کریا کر دے. میرے نبی نو وضو دا پانی لیا کے دے دے دیگر ماں پناہ دے اندر. نبی پاک نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دعا فرمائی مولا میرے سجدہ داد ویر نو عبداللہ بن عباس مفسر قرآن بنا دے, قرآن دا علم عطا کر دے. پھر اتنے بڑے عالم بنے. ہجے چھوٹی جی عمر ہے, چھوٹی جی عمر اندر حضرت عمر رضی اللہ عنہ نے اپنی کابینہ دا حصہ بنا لیا. اپنی کابینہ دے اندر بڑے بڑے کبار صحابہ کی موجودگی جو انہوں نے بٹھایا کر دے. تے کوئی صحابہ نے کیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ جی اے جڑا عبداللہ بن عمر ہے نا, حضرت عمر رضی اللہ عنہ جی اے جڑا عبداللہ بن عباس ہے نا, عبداللہ بن عباس اللہ اکبر اسی بڑے بڑے ہاں, تجربہ کار ہاں, عمر وچ بھی بڑے ہاں, علم وچ بڑے ہاں, تے بچہ ساڈے درمیان تسی بٹھا دیندے جے. اللہ اکبر. یہ گل ٹھیک نہیں ہے. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے چلو صبح کٹھے ہو جاؤ تے میں تانوں دسنا مینوں کیوں بٹھانا وا. پہ گئے سارے. تے حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے مینوں دسو نا سارے تسی ایک ایک کر کے اللہ تعالی نے جڑی یہ سورت نازل کی ہے اذا جاء نصر اللہ والفتح. اللہ اکبر. اے سورت جڑی اللہ نے نازل کی ہے اللہ تعالی نے دے کی پیغام دیتا ہے, اللہ تعالی نے کی میسج دیتا ہے. سارے نے اپنی اپنی جناب رائے پیش کی تھی, اپنا اپنا قیاس پیش کیتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے یار حضرت عمر رضی اللہ تعالی نے پوچھا اور میں عبداللہ بن عباس تو ذرا اس سورت دی جناب تھوڑی تفسیر بیان کر. فرمایا جناب امیر المومنین جی اس سورہ مبارکہ کے اندر اللہ تعالی نے فتح اور کامیابی دی مبارکباد دی ہے. تے نال اللہ تعالی نے میرے نبی نو فکر دلائی ہے سونیا ہن اساں جڑا تواڈے کول کام لینا سی لے دیا ہے, تسی ہن اپنی آخرت دی تیاری کر لو, ہن اپنی موت دے بارے فکر کر لو. اللہ اکبر. حضرت محترم اللہ تعالی نے اے دے اندر درس دیتا ہے نبی پاک نو. جدوں صحابہ نے سنیا نا سارے ہی حیران ہو گئے. اللہ اکبر. دین دا علم بندے کول ہوے, قرآن دا علم بندے کول ہوے. اللہ اکبر. اللہ تعالی بچیاں نو عزت دے دیندے نے. حضرات محترم توجہ کریا جے, غور کریا جے. دین دا علم میں تے ایمانداری دی گل جے. لوگ آندے نے لو جی مولویاں دی کڑی عزت ہے, کالے رنگ والا کاری قرآن دی تلاوت کر رہا ہے. دیکھو تسی یوٹیوب تے کالا رنگ جے سیاہ رنگ جے, پر قرآن پڑھدا ہے موتی پرو دیندا ہے, قرآن پڑھدا ہے دل لا دیندا ہے, دل ٹھار دیندا ہے. ایمانداری دی گل ہے کالے رنگ والے کاری دا لوگ متھا پہ چوندے نے, اودی پیشانی تے بوسے پہ دیندے نے, اونوں پیسے پہ دیندے نے. قرآن دا علم دین دا علم عزتاں والیاں نوں ملدا ہے, شہرتاں والیاں نوں ملدا ہے. اللہ اکبر. ویسے بھی نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا تواڈے وچوں خیر والے بندے, تواڈے وچوں بھلائی والے بندے, قرآن پڑھن والے, قرآن پڑھان والے, قرآن سیکھن والے, قرآن سکھان والے. اس واسطے میرے مسلمان بھائیو خیر والے بن جاؤ, بھلائی والے بن جاؤ. اگر چاہتے ہو حضرات محترم اللہ اکبر کہ تسی خیر والے بن جاؤ, پھر قرآن دا علم حاصل کرو, پھر دین دا علم حاصل کرو. مدارس ساڈے کول نے, مساجد ساڈے کول نے. اپنی مسجد دے اندر بھیجو اپنے بچیاں نو قرآن پڑھن واسطے, مدارس دے اندر بھیجو اپنے بچیاں نو دین پڑھن واسطے. ان مدارس دے اندر اللہ اکبر تواڈے بچیاں نو قاری قرآن بنایا جائے گا, عالم دین بنایا جائے گا. اور ایک گل فیصلہ آبادیوں میری یاد رکھیا جے, دنیا پڑھا لے اپنے بیٹے نو جنی پڑھا لے, پھر جدوں جوان ہو جاندے نے آ کے کہندے مولانا میری اولاد بڑی نافرمان ہے. جدوں انہاں نوں والدین دے حقوق پڑھائی نہیں تے انہاں نے کی کرنا ہے, تہاڈا حقوق تہاڈے ہاتھ نوں ادا کی کرنی, انہاں نے تہاڈی تابعداری. دنیا پڑھائی گیا ساری زندگی بابا جی محنت کر کر کے اج کمر چک گئی ہے. پڑھا کے بیٹے نو برگیڈیئر بنایا تے چودھری بنایا تے برگیڈیئر سب گھر آئے ہوئے نے. اللہ اکبر. تے بابا جی ڈرے ہوئے ایک نوکر وچ لگے ہوئے نے, کب رہنے کی مسئلہ جی بزرگو اگے جی میرا پتر گھر آیا ہوا ہے. بابا جی تانوں تے خوش ہو جانا چاہیے, راضی ہو جانا چاہیے, تسی کیوں ڈرے بیٹھے جے؟ پتر میں اچھی کھنگ بھی دیواں تے اٹھ کے گال پہ جاتا ہے. میرے بڑا بڑا افسر جو ہویا, بڑا بڑا لیڈر جو ہویا, مینوں ڈر پیا لگدا ہے ایویں کوئی اچھی سا لے لیا تے گالی نہ پہ جاوے. او میرے بزرگا کاش تو اپنے اس بیٹے نو قرآن دا دین دا عالم بنایا ہوندا, تو نہ ڈردا
تیرا پتر تیرے تو ڈردا پھردا ہوندا، جے ابو دی توہین ہو گئی میرا رب ناراض ہو جائے گا، جے ابو جی ناراض ہو گئے اللہ ناراض ہو جائے گا۔ لہذا آؤ نا اپنے بچیاں نوں دین پڑھاؤ، قرآن پڑھاؤ۔ اللہ اکبر۔ مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اللہ دے ولی دی کروں گل سناواں، فرماندے نے میرے باقی جڑے بہنا بھائی سن وہ بالکل ٹھیک سن، تے ابا جی نے کسے نو جناب اللہ اکبر سارے نو دنیا پڑھائی، کسے نو جناب انجینئر، کسے نو ڈاکٹر، تے میں اکھاں تو نبی نہ سی، مینوں کہن لگے اچھا جڑا بچہ کسے کام دا نہ ہوئے نا اونوں آندے نے تو مدرسے ٹور جا، تیری خیر ہے تو کیڑا پڑھنا ہے سکول، کسے کام دا نہیں، مولویاں دے حوالے کو۔ اور قرآن دی دین دی یہ برکت ہے، وہ ساڈے رنگے نکمے پھر سٹیجاں تے کھڑے ہونے دے قابل ہو جاندے، قرآن دی برکت۔ اگے تو نبینا جا چلا جا، جا چلا جا، تو مدرسے ٹر جا۔ ہائے ہائے، پھر دین دی تعلیم حاصل کی تھی، مدرسے گئے نا تو شیخ فرمان لگے ساڈے کول اور بچے دی گنجائش کوئی نہیں، کھانا لوکاں دے گھراں چوں ملدا جو اور بچے دا کھانا ہی نہیں ساڈے کول۔ فرمان لگے استاد جی تسی داخلہ دے دیو، روٹی میرا رب آپ ہی دے چھڑے، تسی کھانا دے چھڑ، مینوں بس داخلہ دے دو، داخلہ لب کے روٹی کتوں لبنی؟ جدوں بچے کھانا کھان گے گھراں چوں لیا کے سارے اپنے اپنے سامنے رکھ کھانا کھان لگے تے کہن لگے ویریو تواڈے وچوں کسے ایک بچے دی میں روٹی لے کے کھا لواں تے تے زیادتی ہو جائے گی، اگر تسی ایک ایک لقمہ سالن وچ بھگو کے میری تھالی چ رکھ دیو تے تہاڈا بھی کچھ نہیں جانا تے میں بھی رج جانا۔ اس انداز نال قرآن دی دین دی تعلیم حاصل کیتی ہے، پھر وقت دے بہت بڑے عالم دین بن گئے، محدث زمان بن گئے۔ فرماندے نے میرے والد محترم وفات پا گئے تے جنوں ابو جی فوت ہو گئے نا، ابو جی فوت ہو گئے تے میں خواب اندر ویکھیا، خواب دے اندر اللہ اکبر کے والد محترم جڑے نے وہ جنت دے سیر کردے پے نے، جنت دے اندر، تے میں پوچھیا ابو جی تہاڈا کی حال ہے، کی کیفیت ہے؟ تے فرمان لگے عبد المنان اللہ نے کرم کیتا ہے، اللہ نے مینوں جنت دے دتی ہے، اللہ تعالی رحمت کر دتی ہے، پر میرے دل وچ کرمان باقی رہ گیا ہے، ایک حسرت رہ گئی۔ فرمایا ابو جی جنت تے تانوں لب گئی، ہن کیڑی حسرت رہ گئی ہے؟ فرمایا عبد المنان کاش میرا بیٹا میری ساری اولاد ہی انی ہوندی، میں سارے نوں ہی دین پڑھاوندا، میں سارے نوں قرآن پڑھاوندا، مینوں تے پتہ ہی ہے تے لگے دین دے طالب علماں دا مقام کڈا اونچا ہے، دین پڑھن والے قرآن پڑھن والے دا شان کڈا اونچا ہے، مینوں تے پتہ ہے تے آ کے لگیا ہے۔ اللہ اکبر، فیصلہ پا دیو بچیاں نوں قرآن پڑھا لو، بچیاں نوں دین پڑھا لو۔ ویسے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے جدوں کوئی بندہ فوت ہو جاندا ہے اللہ اکبر دے اودے اعمال والا جڑا معاملہ ختم ہو جاندا ہے تے تین عمل ایسے نے، تین کام ایسے نے کہ مرن تو بعد بھی بندے نوں نہ اجر ملدا رہندا ہے۔ اللہ اکبر، پہلے نمبر تے صدقہ جاریہ، جڑا بندہ اپنے ہاتھ نال کوئی صدقہ جاریہ کر گیا، یعنی مسجد بنوا گیا، اللہ دا گھر بنوا گیا، مدرسہ بنوا گیا، کتے درخت لا گیا، اللہ اکبر مسجد دے اندر پنکھے لگوا گیا، صفا لے کے دے گیا، کوئی بھی ایسا فلائی کام کیتا جتوں لوگاں نوں فائدہ پیوندا ہے، جنی دیر تک سلسلہ چل رہا ہے اللہ تعالیٰ نوں برابر دا مرن تو بعد بھی اجر دے رہے ہیں، مرن تو بعد بھی ثواب لب رہا ہے۔ اوے ویریو اسی پیچھوں دیکھا نہ کہ میں جانے ہاں لوگاں سارے نوں بلا کے کھوا کے جی حق پورا ہو گیا، اوے نہیں میرے بھائیو اے کام نے کرن والے، اے کام نے کرن والے اللہ اکبر ہتھاں نال جڑا صدقہ جاریہ کر گیو او تیرے کام آئے گا، مرن تو بعد بھی تیرے کام آئے گا۔ اور اسی طرح فرمایا دوسرے نمبر تے علم النافع، اللہ اکبر کوئی علم دی گل کسی نوں سکھا گیا، اے بھی علم دی عظمت اندر ہے، اے بھی عالم دی شان اندر ہے گل۔ اللہ اکبر میں فقیر تواڈے سامنے اے گلاں ہی نہیں دیر دا کردا پیا، گھنٹہ ہو گیا ہے، کوئی ایک گل بھی تانوں میری یاد رہ گئی نا فقیر دی، اے گل تسی اپنا لئی، تسی اگے لوگاں نوں سناؤ گے، او اگے لوگاں نوں سنان گے، او اگے لوگاں نوں سنان گے، میں نہیں رہنا، تساں بھی نہیں رہنا، پتہ نہیں مٹی وچ جا کے ساڈا بننا کی ہے، مٹی نال مٹی ہو جاواں گے۔ منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری۔ اللہ نے مٹی چوں پیدا کیتا ہے، ایک دن اللہ نے مٹی ملا دینا ہے، میں بھی چلیا جانے اس مٹی اندر، میں بھی چلیا جانا تے تسی بھی چلیا جانا اس مٹی اندر، مگر انشاءاللہ اللہ دے امید ہے، میرے نبی دا
فرمان سچا ہے۔ اے میرے جڑے میں بول بولی جانا تواڈے سامنے، جڑے قرآن و سنت تے مبنی گلاں پہ کرنا تواڈے سامنے، ایک گل بھی تسی یاد کر لینا تے تسی لوگاں تک پہنچا دیتی تے انشاءاللہ قیامت تک میں فقیر واسطے اس صدقہ جاریہ بن جائے گا تے میرے مولا دی رحمت بڑی وسیع ہے۔ ہو سکدا ہے فیصلہ بادیا ایک حدیث کو تو یاد کر کے کسی نوں جا کے سنا دے، اللہ ایک حدیث ہی تیرے واسطے میرے واسطے صدقہ جاریہ اور نجات دا ذریعہ بنا دے۔ حدیثاں سنیا بھی کرو، انہاں نوں یاد بھی کریا کرو، لوگاں تک پہنچایا بھی کرو۔ اور نبی پاک نے فرمایا تیسرے نمبر تے نیک اولاد جڑی بندہ چھڑ کے جاندا ہے، اور جڑا بھی نیکی دا کام کرے گی اللہ اکبر والدین نوں اللہ تعالی اجر عطا کردے رہن گے۔ لہذا اولاد نوں چنگے پاسے لا کے جا، اولاد نوں نیکی والے پاسے لا کے جا۔ میں کئی مرتبہ دسیا اپنے والد محترم دے بارے، میرے والد محترم نے بڑی غربت اندر رہ کے مینوں دین والے پاسے لایا، بڑی غربت سی گھر دے اندر تے حالات بڑے ماڑے سن۔ میرے ابو جی محنتاں مزدوریاں کر کے مینوں دین پڑھاندے رہے، قرآن پڑھاندے رہے، میں گھبرا بھی جاندا سی، وہ پھر مینوں دلاسا دے کے کلا دیندے سن۔ پیدل سفر کر کے جاندا رہا دین پڑھن واسطے، میرے ابو جی پیدل مینوں چھڈن جاندے رہے دین پڑھن واسطے۔ جدوں میں گھبراندا تے میرا باپ مینوں دلاسا دیندا سی، پتر نہ گھبرایا کر، نہ رویا کر، اللہ عزتاں دے گا، اللہ وقار دے گا۔ عزتاں کائنات دے رب نے اس فقیر بندے نوں بڑیاں دتیاں ملک دے اندر، پوری دنیا چ لوگ بڑیاں محبتاں دا اظہار کردے نے، پر ایک گل جڑی میں اصل تانوں دسن لگا، اگر میرے باپ نے محنت کر کے کوشش کر کے مشقت دے باوجود مینوں دین والے پاسے لایا ہے، حضرات محترم پتہ ہوندا سمجھ کیے حدیث نعمت دے طور تے دسن لگا، اس فقیر دی ایک تقریر بھی انج دی نہیں، اس فقیر دا ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں، ایک دعا دا موقع انج دا نہیں جتھے میں اپنے والدین واسطے دعاواں نہ کردا ہاں، اپنے امی ابو واسطے مغفرت دیاں دعاواں نہ کردا ہاں۔ ایک تے انج دا بنا جا اپنی اولاد وچوں جڑا تیرے مرن تو بعد تینوں دعاواں چ یاد رکھے، جڑا ٹردا پھردا تے جناب لوکاں دے اندر تیرے واسطے دعاواں کردا رہے، اللہ تعالی تیرے تے مہربانیاں کردا رہے۔ جاننا ہے جنت دے اندر اللہ تعالی لوکاں دے درجات بلند کر دیندے نے تے اللہ تعالی نوں لوگ کہندے نے اللہ جی اسی تے نیکی کیتی کوئی نہیں، تے اللہ تعالی فرماندے نے جڑی نیک اولاد دین در بنا کے دنیا تے چھڈ آئے ہو او تو پچھوں نیکیاں کیتی جاندی ہے، دعاواں کیتی جاندی ہے تے میں تواڈے درجات بدائی جانا وا۔ مر تے جانا ہی ہے فیصلہ بادیا، تم بھی مر جانا تے میں بھی مر جانا، موت تے سارے تے آ جانی ہے۔ لہذا کوئی اندا ایک بچہ تے اولاد وچوں بنا جا دین والا جڑا تیرے کام آ جائے۔ سانو اج شوق ہی کوئی نہیں دین دا علم سیکھن دا، سانو ترغیب بھی کوئی نہیں دین دا علم سیکھن دی۔ اللہ اکبر ذات محترم مینوں یاد آیا مولانا امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ، اللہ اکبر صفا پہاڑی تے بیٹھے نے مکہ مکرمہ دے اندر، حضرات محترم بڑے مشہور جناب عالم دین تے تابعی نے بیٹھے ہوئے نے امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ تے لوگاں نوں حدیثاں سنا رہے نے، لوگاں نوں دین دیاں گلاں سنا رہے نے۔ اللہ اکبر ایک بندہ دوڑدا کول آیا، اوڑا کے بیٹھ گیا تے کہنا مولانا مینوں بھی کوئی حدیث سناؤنا، میں یاد کرنی اللہ دے رسول دی حدیث۔ انہوں ایک حدیث سنائی، انہیں آخیا جی ٹھیک ہے ایک اور سنا دیو، انہیں ایک اور سنا دی تھی، آندے جی ایک اور سنا دیو۔ بیٹھا سی پہاڑی دے کنارے دے تے مولانا نے اودے کندھے تے ہاتھ ماریا، تھکے بیٹھے سن، اکے بیٹھے سن، صبح دیاں لوگاں نوں گلاں سنا کے تے اودے جناب کندھے تے ہاتھ مار کے کہندے یار تو رجدا ہی نہیں، اینیاں تینوں سنا دی ہن بس نہیں کرنا۔ ہاتھ چھڈیا تے او بندہ پہاڑی تو نیچے گر گیا، او بندہ جناب رڑدا آیا پہاڑی تو نیچے تھلے آ کے گریا پیا تے زخمی ہو گیا ہے تے دوڑ کے سارے لوگ جمع ہو گئے نا۔ اللہ اکبر تے لوگ کہنے لگے لو جی مولوی صاحب بدلا مار دیتا ہے، مولوی صاحب کو نہ دی اس کی پوچھ لئی انہاں دا جناب انہاں دا ویکھو نا دھکا مار کے بندہ ہی زمین تے جڑ تے مولانا کہندے او ویریا میں تینوں دھکا نہیں ماریا، میں تے ایویں تینوں لایا سی ایویں غصے چا کے تے تو گیری کیویں تے او جڑا بندہ ہے زمین تے ڈگیا ہویا ہے تے جناب جویں بندہ جان کے کرن لگ جاندا ہے او جناب ایڈا زیادہ مسئلہ نہیں سی بنیا، او جان کے جناب کری جاندا ہے تے مولانا دے قریب ہوئے یار اٹھ جا، لوگ مینوں گلاں پہ کردے نے، اللہ دا نام ہے میں تینوں زیادتی نہیں کیتی، میں جان کے تینوں نہیں چھڈیا۔ تے او ہولی دے مولانا دے کان وچ کہن لگا میں نہیں اٹھنا، لوگ گلاں کردے رہن گے، اچھا تو کی چاہنا ہے؟ آندا ہے پہلے میرے نال وعدہ کرو کم از کم 100 حدیث اج ہی تسی مینوں سنا کے یاد کراؤ گے تے میں ہنے اٹھ پواں گا۔ اللہ اکبر امام صاحب نوں ویکھ کے مسکران لگ پے، اتنا نبی پاک دی حدیثاں نال تینوں پیار ہے، اتنا اللہ دے
نبی دے فرمودات نال تینوں محبت ہے. اسی تے ساڈے تے بندے آندے نے جی مولوی صاحب تانوں کام ہی اور کوئی نہیں, میں 500 ارطغرل دی قسط ویکھ لئی, 500 گھنٹے کر لیا برباد. پتہ نہیں کی اچھا نواں ٹرینڈ چل گیا, لوگ آندے نے جی نہیں جی مولوی جی اندے بارے نہ کہ اے اسلامی ڈرامہ. اچھا اسلام وچ پتہ نہیں کتھوں تسی ڈرامہ واڑیا, اسلام وچ کوئی ڈرامہ نہیں ہے. اسلام دا تے ڈرامے دا کی تعلق ہے آپس وچ؟ اسلام دا ڈرامے دا کوئی تعلق نہیں. آخر جی مذہبی ڈرامہ اسلامی ڈرامہ ہے, اسلام دے وچ عورتاں ننگے منہ آندیاں نے, مذہبی ڈرامہ بنیا پیا. لو جی اور شیطان نے کہا بھی انج نہیں تیرے انج پھڑ لو, چلو پھڑے گئے بندیاں. 500 کیسٹاں میں حیران پتہ نہیں کیویں ویکھ لیندے نے, 500 کیسٹاں ویکھ لئیاں تو کوئی وقت نکال کے نبی پاک کی حدیثاں یاد کریا کر, اللہ دا قرآن یاد کریا کر. ایمانداری نال دسو جنہیں 500 کیسٹاں اور لوگاں رٹیاں ہوئیاں نے, میں تو حیران جانا ہے رٹیاں ہوئی تے قرآن نو کدی تو انج پڑھ کے رٹا لا لے, اور دین پڑھ جا حدیثاں نو یاد کر لے اس انداز دے نال. اللہ دی قسم قرآن پڑھ جائیں گا, دین پڑھ جائیں گا, اے تے سارے معاملات دنیا تے رہ جانے نے, بلکہ نہ دے حساب بھی جا کے دینے پینے نے. قرآن پڑھے گا اللہ تعالیٰ تینوں دنیا تے بھی عزت دیں گے, دین پڑھے گا اللہ تینوں میدان معاشرے وچ بھی عزت عطا فرما دیں گے. لو گل مکا دیواں او سیما سجدہ میدان فرمیسی رب رحمان قرآن والے اونچ شان والے, قرآن والے کچھ شان والے. نظر آسن وچ خزینے کئی چمکتے حسن سینے, ایمان والے کچھ شان والے. بیٹا حافظ قرآن بنا, بیٹا نو حافظ قرآن بنا, پتہ ہے کی نام لبے گا؟ اللہ اکبر. حافظ قرآن دا آوے 10 جنت نو لے جاوے, اج اس نو حق ہے حاصل جنوں مرضی بخشاوے. ماں باپ بلائے جاسن, ماں باپ بلائے جاسن, سونے تاج پوائے جاسن, پہچان والے اونچ شان والے. لوگ ویکھ کے تعجب کر رہے نے, اوئے اے تے فروٹ دی ریڑھی نہیں سی لاندا, اے تے اٹا ٹوندا سی, اے تاج پائی پھردا ایڈا سونا تے ایڈا چمکدار. لوگاں آکھنا بھائی انہاں پتر حافظ قرآن ہے, او دی بیٹی قرآن دی کاریہ ہے. ماں باپ بلائیں جاسن, سونے تاج پوائیں جاسن, پہچان والے اونچ شان والے. حافظو کاریو بڑے دکھ ادوں دور ہو جانے نے جدوں اللہ تعالیٰ تانوں مخاطب کر کے کہن گے اج قرآن پڑھتا جا تے منزل چڑھتا جا, جتھے اج تیری بننا سی اوتھے ویکھ اج میری عطا, اوتھے ویکھ میری عطا. اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے, اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے. مر جان والے اونچ شان والے. یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اللہ ایمان والےاں نوں تے اہل علم نوں بڑیاں اونچیاں بلندیاں عطا کر دے. علم پڑھو, قرآن پڑھو, تواڈے مرن والیاں دے بھی تسی کام آ جاؤ گے تے اپنے بھی کام آ. اللہ کو دعا ہے جو سنیا سڑایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے. واخر